چک نظام، وکٹوریا برج، جہلم۔ مسافراں واسطے کشتی تیار ہو رہی ہے جی، جس پانی آندا دریا وچ تے مسافر جناب عالی ایہدے چ کشتی سفر کردن۔ صبح the time ہے تے مال مویشی حضرات جیہڑے ہن دریا دی سیر کرا رہے ہن۔ کافی خوبصورت اور مضبوط پل جو کہ اجے توڑی چک نظام دے اندر موجود ہے۔ بہت ہی اعلیٰ کوالٹی دی جناب عالی دے وچ کنسٹرکشن استعمال ہوئی ہے اور پل اجے توڑی اپنا خوبصورت حسن اور خوبصورت جیہڑا نا برقرار اجے توڑی رکھی ہوئی ہے۔ مین ایہدی جیہڑی چیز ہے اوہ مضبوطی۔ مضبوطی جناب عالی دی اتنی ہے کہ ان 100 سال توں وی زیادہ عرصہ ہو گیا، اجے توڑی وی ایہہ ہلی جلی نہیں اپنی جگہ توں۔ ہاں، البتہ کافی جاناں نقصان ہوندا رہندا تے اوہ اپنی جگہ توں ہوندا، لیکن ایہہ حفاظتی اقدامات واسطے سپیشل اوہناں جناب عالی ملاح آئے نیں، اوہ بیڑی تیار کر رہے نیں اس کماں واسطے کہ مسافراں واسطے تھوڑی آسانی ہووے، کیونکہ بیڑی تے پانی دا سفر آسان ہو جاندا۔ پل اتے لگے ہن، شیٹ لگی ہے لوہے دی، اس توں پہلے پھٹے ہن جو کہ نہیں کامیاب ہوئے، کیونکہ ہر روز اک نہ اک اموات ہوندیاں ہن، بڑے بندے مردے ہن۔ فیر حکومت دا بھلا ہوا کہ اوہناں نے اقدامات کیتے تے لوہے دی شیٹ چڑھ گئی۔ لوہے دی شیٹ چڑھن نال فائدہ اک ایہہ ہویا کہ موٹر سائیکل اور پیدل حضرات واسطے بڑا جناب عالی آسانی ہو گئی ہے، لیکن کوئی بندے پل دے نزدیک وی جان لگے ڈردے نیں، جھجکدے نیں اور اوہ سفر نوں آسان بناؤن واسطے بیڑی کردے نیں۔ بیڑی میکسیمم کرایہ لیندی ہے آر پار دا 200-250، جے اگر موٹر سائیکل نال ہووے تے۔ جے اگر کاراں وی لگیاں ہوندیاں ویندیاں نیں تے الیکٹرانک کھمبے وی تے دریا وچ لگے ہن، سمجھ آئی ہے۔ تے سب توں پہلے اسی آئے ہاں تے سانوں اوہناں نے کہیا ہے کہ پانیاں دے وچ ہتھ نہیں لاؤنا، کیونکہ ویکھو نا، جگہ بڑی پولی ہوئی ہے، تے پیر وی ہتھ وی رکھو، ریت رچھ کے اندر ویندی ہے تے بندہ اوہ جگہ لئی ویندی ہے، کیونکہ دریا دا پانی اس طرح ہی ہوندا ہے، بندے نوں چھڈدا تاں ہے بندے دی جان لے کے۔ سمجھو، کافی خوبصورت اور اک نا پارکنگ ٹائپ دا جناب عالی ہے وکٹوریا برج بنیا چک نظام دے اندر، جو کہ جہلم پل توں مشہور ہے۔ ادھروں بیڑے دا وی کم اپنی پراپر ذمہ داری نال ملاح کر رہے نیں اور اک کاریگر ہے۔ تے اجازت نہیں دیندے جی بندے نوں پانیاں دے ہتھ لاؤن دے، کیونکہ اس وقت سیکیورٹی دے سخت انتظامات نیں۔ چاچے ہوری ویکھو گھوڑی نوں جناب عالی پانی پواؤن چلے نیں۔ لیکن عام بندہ جیہڑا عام سیر ایویں کرن آندے نیں اپنے دوستاں بھائی نال، لیکن سب توں ضروری گل ایہہ ہے کہ اپنی جان دی حفاظت کرو۔ اللہ پاک خیر کرے۔